500 سال تک مسلمانہ دے قبضے دے اندر بیت المقدس رہا. 500 سالہ تو بعد پھر انہاں یہودیاں نے سازشاں کیتیاں اور اے صلیبی جنگاں شروع ہوئیاں جدی پداش دے اندر بڑی قتل و غارت گری ہوئی. اور 11 عیسوی دے اندر انہاں عیسائیاں نے بیت المقدس دوبارہ مسلمانہ تو چھین لیا. اور پھر 1184 عیسوی دے اندر سلطان صلاح الدین ایوبی نے دوبارہ انہاں عیسائیاں دے کولوں بیت المقدس فتح کیتا اور تقریباً 754 یا 64 سال تک مسلمانہ دا ایدے تے قبضہ رہا. 764 برس مسلمان دوبارہ بیت المقدس تے ایک فاتح دی حیثیت نال رہے. پھر انہاں یہودیاں نے سازشاں کیتیاں اور 1948 دے اندر پاکستان دے بننے تو 1 سال بعد امریکہ، برطانیہ اور دیگر اسلام دشمن ممالک نے مسلمانہ دے وسط دے اندر جو مسلم حکومتاں سی، مسلم ریاستاں سی، انہاں دے وسط دے اندر ایک یہودی ریاست قائم کی تھی جدا نام انہاں نے اسرائیل رکھیا. پوری دنیا تو جتنے بھی یہودی سی وہ تھوڑے تھوڑے کر کے ایتھے آ کے آباد ہوئے. اللہ اکبر کبیرہ. میرے محترم بھائیو، 1967 دے اندر انہاں نے اسرائیل نے فلسطین تے شام دے اس علاقے دے اندر بمباری کی تھی اور تقریباً 78% رقبے تے اسرائیل نے قبضہ کر لیا. اور 1969 دے اندر تو اتنا بڑا سانحہ ہویا کہ انہاں نے بیت المقدس مسجد اقصی دے اندر آگ لگا دیتی جدے نال تقریباً 3-4 گھنٹے مسلسل آگ لگی جدے نال مسجد اقصی دا ایک بہت بڑا حصہ جل گیا. اور ایسے دوران سلطان صلاح الدین ایوبی نے مسجد اقصی دے اندر جو منبر بنوا کے رکھیا سی وہ بھی جل کے راکھ ہو گیا. اللہ اکبر کبیرہ. اور انہاں نے 1969 دے اندر پورے فلسطین مسجد اقصی سمیت یہ سارے علاقے تے قبضہ کر لیا. اور میں قریب دی بات کرنا کہ سن 2017 دے اندر جدو امریکہ دا پریزیڈنٹ صدر ڈونلڈ ٹرمپ سی، اس نے جناب یروشلم نو فلسطین دے دار الحکومت نو اس نے اسرائیل دا دار الحکومت قرار دیتا. اور اس نے کہا کہ جیڑا ساڈا جناب ساڈی ریاست دے اندر جو سب تو بڑا سفارت خانہ ہے اس نو اسی تل ابیب تو یروشلم دے اندر بیت المقدس دے اندر مسجد اقصی دے بالکل قریب منتقل کرنے دا اعلان کرنے آ. اور اس نو دار الحکومت بنا دیتا گیا اسرائیل دا. اور اے گزشتہ تقریباً 2 ہفتیاں تو مسلسل اسرائیل فلسطینیاں تے مسجد اقصی تے بمباری کر رہا ہے جدی پاداش دے اندر سینکڑوں فلسطینی وہ شہید ہو چکے نے، لوگاں دے گھر ملبے دے ڈھیر بن چکے نے. اللہ اکبر کبیرہ. اور ایک کیسا انصاف ہے کہ اگر کسی غیر مسلم نو کوئی قتل کر دے خواہ او اسلامی ریاست دے اندر رہن والا ہوئے، پوری غیر مسلم ریاستاں اس سٹینڈ لے لیندیاں نے. لیکن مسلمان دے خون دی اتنی بے قدری ہے کہ جدوں دل کرتا ہے جتھے دل کرتا ہے بمباری کر کے حملہ کر کے مسلماناں نو جناب وہ اپنے بھیڑ بکریاں جیسی بھی اہمیت نہیں دیندے اور انہاں دا قتل عام کرتا ہے اور کوئی ایدے تے آواز بھی نہیں اٹھاندا. اور غیر مسلم تو دور دی بات ہے، اسلامی سربراہان مسلم ریاستاں دے حکمران اللہ دی قسم ہے وہ بھی گنگے شیطان بنے ہوئے نے اور وہ دیکھ رہے نے تماشا. کوئی ایدے تے حرف تنقید نہیں کردا، کوئی اس دے بارے آواز نہیں اٹھاندا.
یاد رکھو میرے محترم بھائیو، اللہ رب العالمین نے قرآن پاک کے اندر فرمایا ہے وَاتَّقُوا فِتْنَةً لَا تُصِيبَنَّ الَّذِينَ ظَلَمُوا مِنْكُمْ خَاصَّةً، فرمایا کہ اے فتنہ صرف اونا لوگانو نہیں پہنچے گا جو ظلم کر دینے، بلکہ اونا لوگ بھی اس فتنے دا شکار ہونگے جو اس ظلم تے خاموشی اختیار کر دینے اور خاموش تماشائی بن کے دیکھ دینے کی بندا ہے۔ اگر آج فلسطین دے اندر مسلمانہ دا قتل عام ہو رہا ہے، اگر اسی آواز نہ اٹھائی، اسلامی حکومتہ نے مسلم دنیا واسطے آواز نہ اٹھائی، یکجان نہ ہوئے، تو ایک قریب ہے کہ اے وقت آئے کہ انہاں دا رخ ساڑی طرف بھی ہو سکتا ہے۔ اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر فرمایا انما المؤمنون اخوہ، لوگوں مومن تو آپس دے اندر بھائی بھائی نے، اور نبی علیہ السلام نے فرمایا کہ ایک مومن دی مثال دوسرے مسلمان مومن واسطے تو جسم دی طرح ہے، جس طرح جسم دے کسے ایک حصے دے اندر تکلیف ہوئے پورا جسم اس تکلیف نو محسوس کرتا ہے۔ میرے محترم بھائیو، یا تو اسی مسلمان نہیں رہے، ساڑھے چو ایمانی غیرت ختم ہو چکی ہے، یا پھر اللہ تعالیٰ ساڑھے حال تے رحم کرے کوئی معاملہ کچھ اور ہے کہ اسی دنیا داری دے اندر اتنے الجھ چکے ہیں، دنیاوی معاملات دے اندر اتنے پھنس چکے ہیں کہ سانو اس بات دی خبر ہی نہیں کہ ساڑھے مسلمان بھائیاں دے نال کی ہو رہا ہے۔ او ارض مقدس جدے تے بہت سارے انبیاء دا مدفن ہے، بہت سارے انبیاء دا او مسکن سی جدے نال ساڑیاں بہت یادگاراں جناب ریلیٹڈ نے۔ آج اس ارض مقدس سے اس مسجد اقصی جو مسلمانہ دا قبلہ اول سی او دیتے حملہ ہندہ ہے، مسلمان گنگے اور بالکل خاموش بنے بیٹھے نے۔ اللہ رب العالمین ساڑھے حال تے رحم کرے اور اللہ سانو کوئی سلطان صلاح الدین ایوبی جیسا حکمران عطا فرمائے کہ دنیا تے کسے بھی جگہ تے کوئی مسلمان تکلیف دے اندر ہوئے سارے مسلمان تڑپ اٹھن اور دی مدد واسطے کمر بستہ ہو جان۔ اللہ رب العالمین اہل فلسطین دی مدد فرمائے، اللہ رب العالمین مسلمانہ دی حفاظت فرمائے، جتھے کتے بھی مسلمانہ تے ظلم و تشدد ہو رہا ہے ساڑیاں ہمدردیاں انہاں دے نال نے، ساڑیاں دعاواں انہاں دے نال نے کہ اللہ رب العالمین ظالمانو نیست و نابود فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔